اللہ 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 بیٹھ جائے بس الحمدللہ ہمارے درمیان الحاج حافظ محمد عمران آسی چراہی نقشبندی مجدی صاحب تشریف فرما چکے ہیں جناب علامہ حافظ محمد شمس مجددی صاحب آپ تشریف فرما چکے میں قبلہ آسی صاحب کو اپنی طرف سے قبلہ شروز بٹی صاحب ڈاکٹر جہانزیب بریار صاحب بہاری پور سے الحمدللہ بہت بڑی محفل نعت کے بانیان آپ تشریف فرما ہوئے قبلہ حسن خان صاحب پنجاب پولیس والے الحمدللہ شروز بٹی صاحب آپ کے دیگر رفاقہ آباد رہے حسن چیمہ صاحب زین چیمہ صاحب جمشید صاحب اللہ پاک سب کو آباد رکھے خوش رہے آباد رہے ڈاکٹر صاحب کو جگہ دے جی بیٹھنے کی وچھوڑے دے اگر نہیں جگہ باہر چلے جاؤ یار مہربانی لیکن مول تھوڑا پیچھے پیچھے ہو جو دو قدم بھائی جان پیچھے ہو جو خاموشی نہ بیجو بس تو ہی خاموش ہو جو یہ سارے خاموش ہو گئے آسی صاحب دا بیان شروع ہے جی بالکل 2 یا 3 منٹ دے ٹھیک ہے مہربانی ہوائیں وگدی لے جا مدینے اتھرو میرے آنکھیوں کی میں نظر کلاں یا رسول اللہ آنکھیوں کی میں نظر یا رسول اللہ بچھوڑے دے میں صدی میں روز چلنا بس آخری شعر اور حاضر مکمل جزیم حسن بھائی نے کیا میں 2 شعر پڑھ دینا ماں زہرا تیرے پتران دے احسان بتھیرے زہرا تیرے پتران دے زہرا تیرے پتران دے احسان بتھیرے زہرا تیرے پتران دے احسان بتھیرے جو کی او دانب تھے زہرا تیرے پتران دے زہرا تیرے پتران دے زہرا تیرے پتران دے احسان بتھیرے زہرا تیرے پتران اسلام سے جو کیے تھے او دانب تھے آخری باری ہاتھ اٹھا کے سارے آگے لیں کوئی دس دن دنیا تے حسن لجیا بینو کچھ صاحب کردار تھے خطیب اہل رضوان طلبے کھیدہ پتر کی کار دیو تو جناب عزت خطیب اہل سنت سرمایہ اہل سنت الحاج حافظ محمد عمران آسی چراہی نقشبندی مجدی صاحب خوبصورت خطاب فرماتے ہیں تھوڑے تھوڑے پیشانو ٹال جو تھوڑے تھوڑے پیشانو ٹال جو شروز پٹی تھوڑے تھوڑے پیشانو ہو جو خوبصورت خطاب فرماتے ہیں آسی صاحب نے ایک اور جگہ پہنچنا ہے جی ٹھیک ہے جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار چورا شریف
اللہ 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 سونا اللہ سونا اللہ سونا اللہ سونا اللہ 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 لاؤ جی لاؤ اللہ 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 تاجدار چورا شریف آپ آباد رہیں جی خوش رہیں ماشاءاللہ عمیر صاحب عدنان صاحب حافظ محمد علی ارسلان صاحب سبھی سارے ہاسدے رہو جی واسدے رہو اللہ پاک میرے آسی صاحب نو صحت تندرستی والی عمر خضری عطا فرمائے ڈاکٹر جہاز بریار صاحب آباد رہے حامد جٹ صاحب شیر خان سیالوی صاحب حسن خان جی شروز بھٹی صاحب بسم اللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ بسلسلہ استقبال رمضان المبارک آپ دیس جامع مسجد نور موترہ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب محمد شہروز بٹی صاحب سمیع اللہ جٹ عادل خان نزاکت علی فہد خان فہیم خان نعمان خان رباب خان وہاب خان فلک شیر علی خان حامد جٹ سمر بٹی سہیب الحسن اور اسد خان تمام انجمن علماء رسول دے اراکین جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا اللہ سب دی حاضری دو مستجاب فرمائے جناب ثنا خان رسول محمد افضل قادری صاحب دی وساطت اور معرفت نال میں حاضرہ
نقیب محفل جناب محمد عابد حسین جلالی صاحب یقیناً انہوں بھی اپنی نقابت دل پذیر نال تو اور میں محظوظ فرمایا. اللہ کریم سب دی حاضری نو قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے. وقت قلت ہے میں ایک پروگرام تے چونڈا پہنچنا ہے. میں بچیاں نو کہہ رہا سا کہ بیٹا جتنی جلدی ہوندہ تقریر شروع کرا دیو تاکہ میں زیادہ وقت تقریر کر سکا. موضوع استقبال رمضان المبارک. رات ڈاکٹر جہاں زیب صاحب جی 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 بالکل. یہ میرے ملتان دے یار نے جی. میں نے ملتان ملے سن پہلی بار تو انہاں نال اوتھے دی محبت میری شروع ہوئی الحمدللہ. رات بھی ماشاءاللہ پروگرام تے سن بالکل. رمضان المبارک انشاءاللہ تشریف لے کے آ رہے. رات تساں اور میں شب برات رسول ربی صلی اللہ علیہ وسلم دے احکامات دے مطابق گزاری. قرآن مجید نو اللہ کریم نے 2 مرتبہ نازل فرمایا, ایک شب برات نو اور ایک شب قدر نو. کل شب برات گزری او بھی نزول قرآن دی رات ہے تے رمضان المبارک جڑا ہوئے گا او دے وچ بھی ایک رات ہے شب قدر جنوں نزول قرآن دی رات کیا جاندا ہے. فرق ہے کہ شب برات نو اللہ کریم نے قرآن مجید اپنی بارگاہ چ لوح محفوظ تے نازل کیتا اور شب قدر نو رب نے لوح محفوظ تو مصطفیٰ دے سینے تے نازل فرمایا. قرآن دا اجاز کوئی آیت وچ ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے. قرآن مجید کے اندر اللہ کریم نے عورتاں دی شان بڑی بیان فرمائی مگر قرآن مجید کے اندر کسی عورت دا اللہ نے نام نہیں لیا. مگر کائنات کے اندر ایک عورت ایسی ہے کہ رب نے قرآن چودہ نام لے کے ذکر فرمایا. وہ عورت کون ہے؟ قرآن مجید اللہ نے فرمایا وہ مریم ابنت عمران اللتی. وہ عمران دی بیٹی تے عیسیٰ علیہ السلام دی ماں حضرت مریم بطول علیہ السلام ہے. قرآن مجید کے اندر ایک عورت دا نام آیا او دا نام حضرت بی بی مریم بطول علیہ السلام. انجی نبی کریم علیہ السلام دے 1,40,000 یا جتنے بھی صحابہ کی بار میں قرآن مجید کے اندر اللہ نے صحابہ دی شانہ تے بیان فرمائیاں مگر کسی صحابی دا نام قرآن چ نہیں آیا. مگر ایک صحابی ایسے نے کہ اللہ نے قرآن چ انہاں دا نام لے کے ذکر فرمائے. اس صحابی کون نے فرمایا فلما قضا زید. نبی کریم علیہ السلام دے منہ بولے بیٹے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ
انہاں دا قرآن وچ اللہ نے نام لے کے ذکر فرمایا. یار جدا نام قرآن وچ آ جائے او دی کیا شان ہے. ایک عورت دا نام قرآن وچ، ایک صحابی دا نام قرآن وچ، انجی اللہ نے 12 مہینے پیدا فرمائے. 12 دی اللہ نے شان قرآن چ بیان کی تھی، نام نہیں لیا. پر ایک مہینہ ایسا ہے کہ رب نے او دا نام لے کے قرآن چ ذکر فرمایا. او مہینہ کون نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. فرمایا اے رمضان دا مہینہ ہے کہ جدے وچ اساں قرآن نازل فرمایا. تو نوجوانوں ایک عورت دا نام قرآن چے، ایک صحابی دا نام قرآن چے، تے ایک مہینے دا نام قرآن چے. اللہ نے اس مہینے دا تعارف کی کرایا. پڑھیے قرآن. آج میں صرف تو رمضان شریف دی تیاری کرا کے جانا ہے انشاءاللہ. کو سبحان اللہ جوڑ کے رکھی کہ نہیں؟ نال دے بیلی دا ہاتھ چوکے نہیں، اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. او دو بابے وزیر آباد دعائے نے اے راتی بھی ماشاءاللہ میں ویکھے سن پروگرامہ ویچ. اے ساڑھے بابے ہر جگہ پہنچ دیں تے انہاں کہنا آسی صاحب لوگوں کو لینی سبحان اللہ کروان دے ہوتے موترے والے توڑے کو بولے ہی نہیں. اے پرانے نوجوان بیلی میرے نوجوان تشریف فرمانے اللہ سب دا انہاں قبول فرمائے. یا اللہ جیڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سے رمضان شریف اچھا اپنی امی تے ابو نہ لمرہ کر کے آوے. انہاں ہاتھ چاہ کے جیڑا اس تو اچھا بولے سارا ٹبر حاج کر کے آوے. یا اللہ جیڑا اس تو اچھا بولے قیامت تک کو دن نسل چاہ حافظ قرآن پیدا فرما. تے جیڑا کہ بولو سبحان اللہ. آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخراتی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رشاہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. پروردگار نے ارشاد فرمایا اے رمضان دا مہینہ ہے انزل فیہ القرآن. مہینے دا نام قرآن چاہیے. اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. پتہ لگیا قرآن وچ رمضان آیا ہے، رمضان وچ قرآن آیا. یہ مطلب ہے قرآن تے رمضان نو آپس وچ بڑا ایک دوجے نال تعلق دے رشتہ ہے. قرآن نے کسے مہینے دا نام نہیں لیا، ایک مہینے دا نام قرآن ہے. اے دا مطلب ہے رمضان ویچ قرآن ہے تے قرآن ویچ رمضان ہے. انہاں دونوں نے ایک دوجے نہ بڑا رشتہ ہے. اس واسطے نبی کریم علیہ السلام جبریل امین علیہ السلام نے ہر رمضان شریف وچ قرآن دا دور کر دے سن. یعنی کہ اے حافظ ایک دوجے نو رمضان شریف چ قرآن سنا دے نے تاکہ قرآن مجید دی منزل پکی ہو جائے، رات تراویح چو سنا سکیے. میرے کملی والے آقا علیہ السلام جبریل نو قرآن سنا دے سن تے جبریل محمد نو قرآن سنا دے سن. جدو آخری عمر دا سال آیا اس نبی کریم علیہ السلام نے اس رمضان شریف چو 2 مرتبہ جبریل نو قرآن سنایا. نالے دس دیتا کہ اے محمد عربی دا آخری رمضان شریف ہے. میری ملت نوجوانوں اللہ کریم نے حضرت یعقوب علیہ السلام نو 12 پتر عطا کیتے. 12 پتر عطا فرمائے. انہاں 12 پتراں چوں جڑا لاڈلا سی نا او یوسف سی. یوسف محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں انہاں نو 12 پتراں چوں یوسف لاڈلا سی. انجی رب نے 12 مہینے پیدا کیتے تے وچوں لاڈلا رب نے رمضان شریف رکھے آئے. اے لاڈلا مہینہ ہے. جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھے نا 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی. باپ نے پتر نے جدو مصر دے تخت تے بیٹھا ویکھیا تے 40 سال دی ملاقات دے بعد فرمایا جا یوسف پترا اج تیری میری ملاقات ہے. اج تیرے صدقے میں نہ 11 پتراں دے گناہ معاف کیتے.
محدث ابن جوزی فرماتے ہیں انج قیامت نو رب نے فرمانا او ایک رمضان جا تیرے صدقے میں 11 مہینے دے گناہ معاف کیتے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اور اچھا بولو سبحان اللہ. میری ملت نوجوانوں رمضان شریف ایسا ماہ مکرم ہے. کون ہے والی صلی اللہ علیہ وسلم میں ممبر رسول تے بیٹھ گئے تے ختم نبوت ممبر تے بیٹھ کے میرے نبی نے حضرت سلمان فارسی فرما دے میرے نبی نے ارشاد فرمایا صحابہ تو نہ پتہ تو ہڈ کل کیڑا مہینہ آ رہا ہے. عرض کی یا رسول اللہ کیڑا؟ نبی کریم نے فرمایا تو ہڈ کل اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے. حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے. فرمایا اے دے نفلاں دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندا ہے. ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی. آ جڑے میرے نوجوان اج محفل کروان والے میں انہاں نو مبارکباد پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آن تو پہلے ہی مینوں تے تہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آن تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے. آج تو روزیاں دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے سارے روزے رکھنے نے. نیت کر لو روزہ کیے پڑھا قرآن بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. پروردگار نے ارشاد فرمایا ایمان والو میں تواڈے تے روزے فرض کر دیتے ہیں کہ میں تواڈے تو پہلے تے میں روزے فرض کیتے ہیں. عرض کیتی یا اللہ روزے فرض کرن دی وجہ کی ہے؟ فرمایا لعلکم تتقون. فرمایا تاکہ تسی متقی ہو جاؤ متقی بن جاؤ تے جے متقی بنیے تے پھر فرمایا ان اولیاءہ الا المتقون. فرمایا او متقی نے جڑے رب دے ولی نے جڑے اللہ دے ولی نے او متقی نے تے جڑے متقی نے اوہی تے اللہ دے ولی نے. آ جڑے روزے بن آ رہے نا اے دا مطلب ہے تقوی واسطے آ رہے نے. اللہ چاہندا ہے کہ اے ایمان والے تو صرف مومن ہی نہ ہوویں تو مسلمان بھی ہوویں مومن بھی ہوویں متقی بھی ہوویں تے ولی بھی ہوویں. روزے آرے ولی بنان واسطے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولا آپ ارشاد فرما دینے کہ معرفت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نال طے ہو دیاں نے تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو دیاں نے. ان پڑھے لکھے نوجوان بیٹھو رمضان شریف دا اللہ نے جیڑا لب لباب دسیا او کی لعلکم تتقون. فرمایا روزہ رکھ تو متقی بن جائے. متقی کیے تقوی کیے 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تے 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے. ہن تے چلو سردیاں دے روزے گرمیاں دی دوپہر بھی ہوے تے کسے بچے نو رمضان شریف دے مہینے 3 بجے دوپہر وقت جدو سپہر ہوئے تے 3 بجے کمرے چلے جو تے انہوں آکھو بیٹا اے فروٹ بھی پیا یہ شربت بھی بٹھا رکھے ٹھنڈا شربت ہے تینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے تھوڑا جا شربت پی لے تھوڑا شربت پی لے تھوڑا کھانا کھا لے روزہ تے کسے بابے 90 سال دے نو بھی لا جو انہوں بھی کہو کہ بابا جی کھانا کھا لو پانی پی لو شربت پی لو تو بابا جی کہیں گے نہیں بیٹا میرا روزہ ہے. بچہ بھی کہہ رہے میرا روزہ ہے تے بابا بھی کی کہہ رہے میرا روزہ ہے. انہوں کہو کوئی نہیں ویکھدا کھا لے تے بچہ پتہ کی کہے گا کوئی نہیں ویکھدا پر میرا اللہ پہ ویکھدا ہے.
جیڑا تسی سارا دن کھاندے پیندے ہو پر روزے چ نہیں کھاندے، کیوں؟ کوئی نہیں ویکھدا، اللہ ویکھدا ہے۔ آئیو اصل گل کہ رب تینوں سمجھانا چاہ رہا بندیا 11 مہینے تینوں سبق یاد رہے کہ میں گناہ نہیں کرنا، کوئی نہیں ویکھدا، میرا اللہ تے پیا ویکھدا ہے۔ انہوں تقوی کہہ دیتے، انہوں تقوی کہہ دیتے۔ رمضان دا روزہ سکھانا آ رہے لعلکم تتقون کہ بندے نو یاد رہے کہ میرا اللہ پیا ویکھدا ہے، او ہر دم پیا ویکھدا ہے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نو جدو زلیخا 7ویں کوٹھڑی چ لے گئی نا تے 7 تالے 7 کمرے 7 دروازے 7 تالے 7ویں کوٹھڑی چ یوسف تے زلیخا ٹر گئے تے زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے سٹیا تے سامنے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی یہ میرا معبود ہے، میں بھی عبادت کر رہی ہوں، میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں، میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا۔ حضرت یعقوب حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے، میرا رب پیا ویکھدا ہے۔ جڑا عقیدہ نا کہ میرا رب پیا ویکھدا ہے، اے عقیدہ تینوں روزہ دیون واسطے آ رہا ہے کہ انسان روزے دی حالت نہ کھاندا ہے نہ پیندا کہ میرا رب ویکھدا ہے۔ اینوں تقوی کیا جاندا ہے، اینوں پرہیزگاری کیا جاندا ہے۔ پرہیز حکیم کول جاؤ نا، ڈاکٹر کول جاؤ نا، شوگر دا مریض جاوے تے ڈاکٹر انہوں کہندا ہے کہ دوائی تے لے جا پر مٹھے دا پرہیز کرنا ہے۔ بلڈ پریشر دا مریض چلا جائے تے ڈاکٹر کہندا ہے دوائی لے جا پر نمک دا پرہیز کرنا ہے۔ تے جے شوگر والا دوائی کھاوے پر مٹھے دا پرہیز نہ کرے تے آرام نہیں ہونا۔ بلڈ پریشر والا جے دوائی کھائی جاوے تے نمک دا پرہیز نہ کرے آرام پھر بھی نہیں ہونا۔ جڑیاں نیکیاں نے نا یہ تے دوائی ہے نا پر او جڑا گناہاں تو بچنا ہے نا وہ تیرا پرہیز ہے۔ یہ تو گناہاں تو نہیں بچیا نا، یہ دا مطلب ہے تو پرہیز نہیں کیتا۔ نیکیاں کیتیاں تے دوائی تے کھا لئی پر پرہیز نہیں کیتا۔ یہ پرہیز نہ کریے آرام نہیں ملدا۔ نیکیاں کر کے متقی نہیں بندا، گناہاں تو پرہیز کر کے متقی بندا ہے۔ جڑا گناہاں دا پرہیز کر جائے او متقی تے پرہیزگار بندا ہے، انہوں تقوی والا کیا جاتا ہے۔ تے قرآن چ رب نے فرمایا ان للمتقین مفازا، اللہ نے قرآن چ فرما دیتا کہ او جڑے متقین ہیں نا اصل چ جنتی ہو نے، او جڑے متقین ہیں نا اصل چ ولی ہو نے۔ ان اونچا بولو سبحان اللہ۔ تو سارا رمضان شریف وچ روزے تے میں تے تساں بھی رکھنے اس قابل تے نہیں آ کہ اپنے روزے تے عبادت رب نو پیش کر سکیے، پر آکھیاں اے ساڈیاں بھکھاں قبول فرما، اے ساڈیاں پیاساں نو قبول فرما۔ ایک اللہ دے ولی سن حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ، انہاں دی کریانے دی دکان سی، لوگاں نے آنا تے انہاں نو کھوٹے پیسے دے کے نا کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جانا۔ کھوٹے سکے اے نوٹ پرانا ہو جائے نا، نوٹ پرانا ہو جائے، کدھرے پیٹرول پمپ تو پیٹرول ڈلوائیے تے پیسے دئیے تے او وچوں نوٹ کر کے کہندے نے حضرت صاحب چینج کر دیو، کیوں یہ پرانا ہے اصلی ہے بھی ٹھیک، حکومت دی مور بھی لگی پر کی ہو گیا پرانا ہو گیا۔ پرانے زمانے چ جڑا سکہ پرانا ہو جاندا سی نا گھس جاندا سی، اونوں کھوٹا سکہ کہندے سن۔ انہوں نے لوگ کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن۔ کسی ایک دن آکھیا بابا جی تہاڈی نظر کمزور ہے، آکھیا نہیں، آکھیا لوگ تو انہوں کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جاندے نے، فرمایا مینوں پتہ ہے۔ تے آکھیا بابا جی کھوٹے سکے دے بدلے سودے کیوں ویچی جاندے ہو؟ آپ نے فرمایا میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ قیامت نو رب نو آکھاں گا میں ساری زندگی تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کیتے نے، اج تو بھی میرے کھوٹے اعمال قبول فرما رہے، اج تو بھی میرے کھوٹے اعمال قبول کر لے۔ رمضان شریف چاہی رات نو دعا کرنی ہے، اس قابل تے نہیں کہ تیری بارگاہ چ پیش کراں، پر میرے کھوٹے روزے قبول فرما، اے ساڈے ٹوٹے پھٹے سجدے قبول فرما، تینوں تیرے محبوب دے روزیاں دا واسطہ ساڈے ٹوٹے پھٹے قبول فرما لے، ساڈے کھوٹے سکے قبول فرما لے۔
नाले अर्दा करनियां ने रहमत दा ए दरिया इलाही हर दम वगदा तेरा जे एक कतरा बख्शे मैनो ते कम बन जांदई मेरा ए जे एक कतरा बख्शे मैनो ते कम बन जांदई मेरा ए रहमत गामी पा खुदाया बाग सुखा कर हरिया ए बूटा होया से उम्मीद मेरी दाओ कर दे में भरे आओ ए बूटा होया से उम्मीद मेरी दाओ कर दे में भरे। हजरत शेख शिबली रहमतुल्लाह अलैह फरमाते ने मैं हज करन जा रहा रस्ते शेख शिबली फरमाते ने मैं हज करन जा रहा ते राह विच डाकुआं ने काफिला लुट लिया ਉਹ डाकू सारा सामान लुट के जदों टुरन लगे ते सामान दे विच जिहड़ा खान पीन वाला सामान सी ना उन चोर ते डाकू खान लग पे। एक ने प्लेट भर के ना खाने दी ते अपने सरदार नु दिता उस्ताद जी खाना खा लो ते ओ डाकुआं दा सरदार कहन लगा नहीं मेरा रोजा है मेरा रोजा है। हजरत शेख शिबली फरमाते मेरे करना च बात पई ते मैं करीब गया मैं उन्हें जाके आख्या नाले डाके मारना नाले रोजा रखे। वो कहने लगा बाबा जी डाके मारना तो मेरा पेशा है पर रोजा मैं अपने रब नाल सुलह करन लई रखे रोजा मैं अपने रब नाल सुलह करन लई रखे। आप फरमाते ने जदों मैं बैतुल्ला शरीफ विच गया ते मैं वेख्या ओ डाकुआं दा सरदार काबे दा तवाफ करे ते नाले प्यार होवे। करीब जाके पहचान के फरमान लगे तो ओ डाकुआं दा सरदार नहीं। कहने लगा जी फरमाया नाले डाके मारना है नाले रोजा रखे नाले हज करना है नाले रोना है कोई गल समझ नहीं आई। कहने लगा बाबा मैं तेनों आख्या सी ना मैं रोजा रब नाल सुलह करन लई रखा है। फरमाया जी कहने लगा मेरे रोजे ने मेरी रब नाल सुलह करा दी है। सुभान अल्लाह ए रोजे आ रहे ने तेरी ते रब दी सुलह करा सुलह कर लई रब नाल अपने रुसे रब नूं मना लिया जे ए रोजे रख के अपने रब नाल सुलह कर लिया जे। मेरी मिलत दे नौजवानों जदों शाम नूं बंदा रोजा रख के ते भुख ते प्यास ना जदों ओदे पेट विच गर्मी पैदा होंदी है ना जदों ज़बान ते होंठ खुश्क हो जांदे ने उस वेले इंसान नूं भुख दा एहसास हुंदा है। जितने मर्जी छोटे दिन होवन सर्दियां दे दिन होवन मगर फिर भी भुख भी लगदी है ते प्यास भी। रोजा अपने अंदर एक गर्मी रखदा है जदों मेदे च गर्मी पैदा होंदी है ते इंसान नूं भुख लगदी फिर भुख दा एहसास होंदा है। उस वेले बंदे नूं फिर ये लगदा है कि ओ जिहड़ा गरीब दा बच्चा रात भुखी गुजारदा है उन्हें भुख विच की महसूस होंदा है। वो जिहड़ा तैनूं भुख च गरीब दा एहसास होया ना आ ही रोजे दी असल आ चाहता है तेरा रब कि एक महीना रब फरमांदा सारी जिंदगी मेरे हलाल रिज़्क मेरे हुक्म ते खान वाले अल्लाह फरमांदा एक महीना हलाल भी छड़ दे 11 महीने ते हराम ही छड़ना है ना। अल्लाह फरमांदा हलाल भी मेरे आख एक महीना छोड़ ते उन्हां गरीबां दा एहसास कर जिन्हां नूं 2 टाइम खाण नूं नहीं मिलदा एक टाइम खाण नूं नहीं मिलदा। अल्लाह चाहंदा अमीर भी रोजा रखे गरीब भी रोजा रखे। अल्लाह चाहंदा गरीबां दा भरम रह जाए
امیر نو بھی پتہ لگے جدو بھوک لگے تو غریب نو کی ہوندا ہے، اس ویلے امیر نو احساس ہوئے تو صرف روزہ ہی نہیں رکھنا، کسے غریب دا احساس بھی کرنا ہے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا جدو رمضان شریف دا مہینہ آندا سی نا تے سخی تے کملی والے اونجی بڑے سن، پر جدو رمضان آندا سی نا میرے نبی انج سخاوت کردے سن جویں موسلا دھار بارش ہوندی ہے۔ جنوں ساڈے پنجابی چ بابے کہندے نے چڑی لگی ہے، چڑی لگی ہے۔ اما عائشہ فرما دیا نے حضور انج سخاوت رمضان چ کردے سن جویں چڑی لگی ہے، تے اے چڑی لگی ہوئے تے بارش وسدی ہوئے، او اپنا بگانا نہیں ویکھدی، اونچا نیواں نہیں ویکھدی، کالا گورا نہیں ویکھدی۔ نبی پاک بھی جدو رمضان ہوندا سی نا تے انج سخاوت کردے سن، نہ اپنا ویکھدے، نہ بیگانا، نہ اونچا، نہ نیواں، نہ کالا، نہ گورا، وسدی بارش وانگو میرا نبی سخاوت کردے۔ بس اے رمضان شریف آ رہے جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے تو سا رمضان شریف ہے یقیناً پورے مہینے دا سودا خرید کے اپنے گھر رکھنا ہے کہ تاکہ افطاری تے سحری وچ مینوں بازار نہ جانا پوے، روزہ رکھ کے مینوں بازار نہ جانا پوے، پورے مہینے دا سامان خرید کے گھر رکھنا ہے نا۔ جس دن دکان تو اپنے لیے لین جائے گا نا، جب رب توفیق دیتی ہے تے اپنے نال اونا کوئی کسی غریب دا بھی لے لے گا، ایک غریب دا بھی ضرور لے لے جتنی توفیق ہو گئے۔ تیرے بچیاں روزہ کر رکھنا ہے تے غریب دے بچیاں بھی روزہ رکھنا ہے، کسے بیوہ عورت دے بچیاں نے بھی روزہ رکھنا ہے، کسے مسکین نے بھی روزہ رکھنا ہے۔ اپنی سحری نال او دی سحری دا تے اپنی افطاری نال او دی افطاری دا خیال کریو۔ جس دن سودے خریدن جاؤ اس دن کسے نو تھوڑا جا عطا کریو تے تسی انہوں پوچھو کہ آسی صاحب میں نو کی ملے گا، او میں تنوں آسان کر کے عرض کر دے ماں۔ اللہ دے نبی حضرت موسیٰ جا رہے تھے، ایک بندہ ملیا، کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تَكْلِيمًا، فرمایا میں رب نہ گلہ کرن چلیا۔ انہیں آکھا نبی اللہ پھر ایک گل میری بھی کرے آجے، آکھا دسو۔ انہیں عرض کی تھی حضور میں جدوں دا پیدا ہویا نا میں زندگی چ ایک بار بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھاتا، میں نے پتہ ہی نہیں کہ پورا پیٹ بھریے تے لذت کیسے مل دی ہے، اتنا غریب ہاں۔ فرما کی کہنا چاہنا، انہیں عرض کی تھی جدو اللہ دی کل جاؤ تے اللہ نو آکھیا جے کہ یا اللہ وہ بندہ کہندا ہے کہ میرے مقدر چ جنہ رزق لکھیا ہے نا وہ سارا مینوں کٹھا ہی دے دے، میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں، میں او لذت تے لواں کہ پیٹ بھر کے ہوندا کی ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے میں تیری عرض کراں گا۔ اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے تور تے کہ اللہ نے جا کے عرض کی تھی، وہ بندہ کہتا ہے میرا سارا رزق مینوں کٹھا ہی دے دیو، اللہ نے کٹھا ہی دے دیتا۔ چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تھے، دے گھر لنگر خانہ کھولا، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے۔ موسیٰ کلیم بڑے حیران کہ انہوں تے اپنے جو گنے سے ملدا، اے لوکاں نوں پیا بندا ہے۔ اللہ دے نبی نے کوئی تور تے آ کے عرض کی تھی یا اللہ انہوں اپنے کھان جو گانی سے ملتا دنیا نو پیا بند دے۔ اللہ نے رضا فرمایا موسیٰ جدو تساں عرض کر دیتی میں ساری زندگی دا رزق انہوں کٹھا ہی دے دیتا، انہیں سارا میری راہ چ بنڈ دیتا، میں انہوں 10 گنا کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ بنڈ دیتا، انہوں میں 10 گنا کر کے اور زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ بنڈ دیتا۔ انہوں معاملہ انج بن گیا ہے وہ قرضہ چڑھی جاندہ میں لئی جانا، وہ چڑھی جاندہ میں اللہ فرماندا کون ہے جڑا مینوں قرضے دے، رب نو قرضے دے آجے۔ اس رمضان شریف کسے ماڑے دا بھلا کر کے رب نو قرضے دیویں، دیکھی پھر رب 10 گنا کر کے ہو سکتا تینوں 70 گنا کر کے واپس کر دے۔ حضرت رابعہ بصری دا دروازہ کھڑکیا، توجہ ہے، دروازہ کھڑکیا، نوکرانی نو بھیجا بار ویکھ کے انہیں آکھیا حضور ایک منگتا آیا، کی منگدا ہے؟ روٹی۔ فرمایا دے دے۔ نوکرانی کہہ لگی حضور گھر مہمان بھی آئے نے تے ایک کوئی روٹی ہے۔ آکھیا کی کریے؟ آکھیا فیصلہ تسا کرنا ہے، گھر چ 2 روٹیاں نے، مہمان نو دینی ہے کہ منگتے نو دینی ہے؟ حضرت رابعہ بصری سوچے نہیں، فرما لگیاں منگتے نو دے دیو، گر مہمان بھی روٹیاں 2 نے، منگتے نو دے دیو، منگتے نو دے دیتی۔ تھوڑی دیر بعد
دروازہ کھڑکیا، فرمایا ویکھو کون؟ نوکرانی باہر گئی تے تھال لے کے آئی، اوپر کپڑے، فرمایا کی کہنے لگی او ہمسایاں دی نوکرانی آئی ہے، انہاں آکھیا اساں نیاز تقسیم کیتی ہے تہاڈا حصہ بھی بھیجے۔ فرمایا ویکھو ادھے وچ کی؟ انہیں آکھیا سالن، روٹیاں، حلوہ وغیرہ سارا کچھ ہے۔ آپ نے اس طرح کر کے روٹیاں ویکھیاں تے روٹیاں گننیاں شروع کر دیتیاں، گن کے فرما دیا ساڑیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا، واپس بھیج دیو۔ نوکرانی جا کے واپس کر رہی، انہیں آکھیا تسا ساڑے گھر نہیں کسی ہور دے بھیجی آن گیا، انہیں آکھیا نہیں نہیں تواڈے گھر ہی بھیجیاں نے۔ انہوں نے نا دوبارہ بھیجیا، آپ نے پھر روٹیاں گنیاں تے آکھیا ساڑیاں ہی نے۔ نوکرانی عرض کی تھی پہلے واپس کر دیتی ہیں پھر رکھ لیاں۔ فرما دیا نے پہلے جد روٹی آئیاں تے میں گنیاں تے 18 سن، میں واپس بھیجیا کہ ساڑیاں نہیں۔ انہاں 2 روٹیاں ہور رکھ کے بھیجیا کہ شاید تھوڑیاں 20 ہو گئیاں۔ فرما دیا میں رب دی بارگاہ چ 2 دیتیاں سن، اللہ فرماندا ہے 1 دے میں 10 دیواں گا، فرمایا میریاں 20 بندیاں سن، میریاں 20 بندیاں سن۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اس رمضان شریف وچ سودے رب نال کریو، سودے رب نال کریو، کہ جڑا رب نال سودے کرے نا انہوں رب گھاٹے نہیں پہن دیندا، جدا پارٹنر رب ہوئے انہوں کو گھاٹا پہ سکتا، جدا کاروبار چ پارٹنر رب ہوئے۔ اور یاد رکھو میری ملت دے نوجوانوں، سخاوت دا تعلق دولت نال نہیں، سخاوت دا تعلق دل نالے، نیت نالے۔ اے تسا دیکھا بڑے بڑے امیر کسی نے 10 روپے نہیں دے دے، اتنے بخیل ہوندے نے۔ حضرت امام احمد بن حنبل فرماندے نے مینوں پتہ لگا کہ فلاں پہاڑ تے ایک بابا رہندا ہے، اودے کول ایک نبی پاک دی حدیث پاک ہے جڑی کسے کول نہیں۔ انہیں حدیث پاک کسے محدث کول سنی۔ آپ فرماندے نے میں حدیث پاک سنن واسطے پہاڑاں چ گیا تے میں او بابے نو ویکھیا تے او بابے دے کول ایک کتا بیٹھا تے بابا جی کتے نو روٹی کھوا رہے، قریب بیٹھ کے فرمان لگے بابا جی کتے نو روٹی کیوں کھلا رہے ہو؟ بابا جی فرمان لگے کہ جس علاقے چ میں رہنا ایتھے کتے نہیں ہوندے، سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے، ایک کتا کدھروں دوروں ہی آیا تے میرے کول آ کے بیٹھ گیا، یقیناً انہوں بھوک لگی سی، میرے کو روٹی سے میں انہوں کھلا رہا، کیونکہ میں نبی پاک دی حدیث پاک سنی ہے، حضور نے فرمایا جڑا کسے دی خواہش تمنا تے ضرورت نو دنیا تے پورا کرے، رب قیامت نو اس بندے دی ضرورت پوری کرے گا۔ امام احمد بن حنبل اٹھ کے ٹر پے، او بابا جی آواز دے کے فرمان لگے او مڈیا آیا کدھر سے؟ آکھیا سنیا سی تواڈے کول حضور دی ایک حدیث پاک ہے تے او سنن آیا سا، تے فرمایا سنتے جاؤ۔ مڑ کے فرمان لگے جڑی سن لئیے نا یہ کافی ہے، کہ جڑا دنیا تے کسی دی ضرورت پوری کرے قیامت انہوں رب دی ضرورت پوری کر دے گا۔ میری ملت حضرت امام حسن مجتبی مولا علی دے بڑے پتر گلی چ جا رہے تھے، ویکھیا ایک حبشی غلام گلی چ چوک چ نا تھڑے تے بیٹھا ہے تے او دے کول ایک کتا بیٹھا ہے، او حبشی غلام کی کردا ہے ایک لقمہ اپنے منہ چ ڈالدا ہے تے ایک کتے دے منہ چ پہ ڈالدا ہے، ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ ڈالدا ہے۔ امام حسن دے قریب بیٹھ کے فرمایا کی پیا کرنا؟ انہیں عرض کیتی حضور میں روٹی پیا کھاندا سا، کتا آ کے بیٹھ گیا ہے تے مینوں لگے انہوں بھوک لگی تے میں اے دے منہ چ بھی لقمے ڈال رہا۔ امام حسن نے فرمایا ایتھے ہی بیٹھ، میرے آؤں تک جائی نہ۔ آپ گئے جا کے مدینے پوچھا کہ او تھڑا جڑا جدے تے حبشی بیٹھا ہے او پورا علاقہ تے زمین کی دی ہے؟ لوگا دسیا حضرت عثمان غنی دے بیٹے دی زمین ہے۔ آپ دے گھر گئے، دروازہ کھڑکایا، باہر آئے تے فرمایا میں زمین خریدنا چاہنا۔ انہیں آکھیا سرکار ہے ہی تہاڈی؟ فرمایا نہیں میں پیسے نال خریدنی ہے۔ مل کیتا، پیسے دیتے، زمین دے کاغذات لے کے آئے تو حبشی اتھے ہی بیٹھا، انہوں کاغذات دے کے فرماندے نے سخی تے میں بھی بڑا پر تینوں جڑوں سخاوت کردہ ویکھیا نا، فرمایا میں علی دا پتر بڑی راضی ہویا، محمد دا دوترا، فرمایا جڑی زمین تے بیٹھا نا ارد گرد ساری زمین تیری، ساری زمین تیری، ایتے کھیتی باڑی کر، خود بھی کھا تے لوگاں نوں بھی کھوا، کوئی ایتے کاروبار کر، کوٹھی بنا جو تیرا دل کر دے۔ آپ انہوں کاغذات دے کے چلے گئے، چند دن بعد آئے نا تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا، آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں زمین دیکھ گیا سا، کھیتی باڑی کر، کوئی کارخانہ کھول، کوئی یہ تے کاروبار کر، کوئی کوٹھی چھوٹی بنا تے پھر اتھے بیٹھا ہے۔
وہ کہنے لگا سرکار تواڈے ٹکڑیاں تے پل کے زندگی گزاری ہے، وہ جڑیاں عادتاں تواڈیاں نا وہ میریاں بھی ہو گئیاں. فرمایا کیویں؟ کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسی ہور نوں دے دتی. آئی سخاوت، آئی سخاوت. سخاوت دا تعلق دولت نال نہیں، سخاوت دا تعلق دل نال ہے. اجازت ہوے تے میاں صاحب دے دربار تے لے چلاں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عرب کڑی رحمت اللہ علیہ فرماندے نے مالا والے اس سخی نہیں ہوندے، سخیاں مال نہیں ہوندے. ایتھے اوتھے دوویں جہانی اس سخی کنگال نہیں ہوندے. بھئی ایتھے اوتھے دوویں جہانی اس سخی کنگال نہیں ہوندے. رمضان شریف تے روزے دے متعلق میں تانوں جڑیاں گلاں سمجھ آئیاں انہاں دا لبے لباب ہے وے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے، متقی ہو جے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھدا ہے. دوسرا رمضان شریف دا میں تانوں سبق ہی سمجھایا کہ یاد رکھیو مڑی یاد رکھیو اس رمضان شریف وچ جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے. اج تو نیت کر لو. تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ تہاڈی تے رب دی صلح کرانا ہے. اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو. نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے، وہ بڑا ہی بدبخت ہے. حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے. جدو رحمت بارش دی طرح بسدی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلا نہ ہوئے، گلا ہی نہ ہوئے. اے آسان کر کے عرض کر دیواں، اے گلی چیز نو اگ، سارے بولو گلی چیز نو اگ نہیں لگدی. اے ساڈے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڈے لالٹین بال دے سن تے او وچ تیل ڈال دے سن تے بلدا سی. ہن تسی دور جدید دی گل کر لو، موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر دئی تے اگ نہیں لگدی. اے دا مطلب ہے گلی چیز نو اگ نہیں لگدی. بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگدی تے بندیا تو بھی کدرے اتھروں نال کدرے وضو نال گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے. تو بھی گلا ہو کے جاویں نا تینوں اگ نہ لگے. فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ. جی اس اگ کو بچنا چاہنا تے گلا ہو کے جاویں کدرے آنسواں دے نال، کدرے توبہ دے نال، کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلا ہو کے جائیں. یہ بارش رحمت دی وسنی ہے، یہ نہیں بارش وسنی ہے اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی. اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے. جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا، جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا. رب نے سیل لگا دینی ہے. میری ملت دے نوجوانوں، میں رات بھی گل سنا رہا سا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی. زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وغلقت الابواب وقالت حیت لک. تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی کیتا. فرمایا وقالت حیت لک، کہنے لگی یوسف جلدی کر. پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ. پتہ لگیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوئے، نیک او ہوندا ہے جڑا تنہائی چ بھی نیک ہوئے. میں
تو انو سبکن عرض کرن لگا میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو، اپنی تنہائیاں پاک کرو، جاگنا نہیں سونا پاک کرو، اپنی نینداں پاک کر لو، اپنی تنہائیاں پاک کر لو۔ میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو، تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دے دیئے۔ میں پھر گل کرن لگا، داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا، بابے فرید نے دریائے ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا، چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے، او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے۔ یہ وکری گل ہے، اج میلے لگ گئے، پر جدو بابیاں ڈیرے لائے سن کسے دریا دے کنارے کسے پہاڑاں دی غاراں چ، نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے؟ ادا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا او بندے نو کمال تک پہنچا دیندی ہے، تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے۔ یاد رکھیو اپنی تنہائیاں نو پاک کرو۔ اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا؟ فرمایا قال معاذ اللہ، اللہ دی پناہ۔ اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے، اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے، آکھ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو، تے جڑی پناہ رب کرے او جدی حفاظت رب کرے، فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین، جدیاں حفاظت رب کرے او دے قریب کی میں شیطان آ سکدے۔ زلیخا قریب آئی، ہن اگلا رنگ دیواں قرآن دا، تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی، میں نہیں پتا تواڈے لیے نہ لنگر پکایا کہ نہیں پکایا، پر پھر بھی نہیں بولتے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے۔ تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ان رآ برہان ربی، کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے۔ او دلیل کی ہے؟ اللہ دے نبی دے قریب زلیخا آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل ویکھے آؤ، دیوار وچ آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے، انہاں نے دنداں دے نیچے انگلی دبائی ہے، فرماتے نے پترہ توڑ جاؤ، اللہ دا نبی ہے، پتر بھی نبی دے، گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا، پترہ دوڑ جاؤ۔ اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلیا سائیں جوندے ہون بچانے آئی جاندے، بھائی جی دے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے۔ اللہ دے نبی آمین آمین آمین۔ محترم شریف والیو، اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ، اے مسجد دے تواڈے 3 دروازے نے، انہاں نو تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے، پتہ تالا لگے، پر جدو سائیاں فرمانا دوڑ، یعقوب نو پتہ بھی سی 7 تالے لگے نے، پر او دروازے والی دوڑے، کیوں؟ کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے، حالاں او بھی اچھال رہے ہے تے ماں بھی اچھال رہی ہے، پر لوگاں والی بچہ روندا ہے، ماں والی ہسدا ہے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا۔ اوئے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا، اپنے رب تے اتنا تے توکل ہو گئے۔
کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا. اپنے رب تے توکل کر, اپنے سائیاں تے انہاں کو مان کر, میرے سائیاں ڈگن نہیں دینا. اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے, دروازے کھل رہے, تالے ٹوٹتے جا رہے. آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھوں پکڑیا تے قمیض پھٹ گئی تے نال ہی تالا ٹوٹ گیا تے دروازہ ستواں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا. انہیں ویکھیا کہ ایکو کمرے چ یوسف تے زلیخا نکلے. انہیں شک دی نگاہ نال ویکھیا. زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے. سارا الزام جدو یوسف تے لگا دیتا نا, یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا. آپ نے ویکھیا تے قریب ایک پنگوڑا تے پنگوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول دیا. زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگوڑے والے اشارہ کر کے فرمایا, او بچہ بولو میری گواہی دے. او بچہ بول پیا تے بول کے کہنے لگا, بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے, تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے. جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی, تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے اے دا مطلب ہے یوسف دوڑیا, زلیخا پچھو پھڑیا. ایتھے جو میرے بابا جو تاجدار چورہ شریف ہے کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن. آپ فرماندے سن جدو زلیخا نے پچھو اے انج پھڑیا نا تو یوسف نے جو کیا کیا ہون انہیں میرا دامن پھڑیا ہی, ہون چھٹن نہ دے, ہون قیامت تک نال ہی نہیں پاویں. انہیں لجپال پریت نو توڑ دے نہیں, جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں. عزیز مصر نے ویکھا قمیض پچھو پھٹی, انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا. 12 سال آپ جیل وچ رہے. یہ بکری گل ہے. پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے نا تے مصر چ قحط پہ گیا. 7 سال قحط پیا. پہلا سال آیا تے حضرت یوسف نے نا پہلے انتظام کر کے رکھیا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی. پہلا سال آیا تے لوگ گندم لینا آئے. آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو, فرمایا پیسے دیو. انہوں اپنے سونا چاندی جمع کرا دیتے خزانے تے پورے سال دی گندم لے گئے. اگلے سال پھر آگئے, فرمایا قیمت دیو. انہوں کہا ساڑیاں زمینہ رکھ لو, گندم دے دو. پورے سال دی گندم دیتی, زمینہ رکھ لیا. اگلے سال پھر آگئے, فرمایا قیمت دیو. انہوں کہا ہے کچھ نہیں, فرمایا دیو گے تو کچھ دیو گا. انہوں کہا ساڑے مکان رکھ لو. سارے مصر دے مکان بھی رکھ لے. گندم پورے سال دیتی تھی. اگلے سال پھر آگے گندم دیو. فرمایا قیمت دیو. انہوں کہا ہون تے کچھ بھی نہیں بچا, زیبر بھی دیتی تا, زمین بھی تے, گھر بھی دے دیتے. آکھیا کچھ دیو گے تو میں تے پھر ہی دیواں گا. اور نکے نکے بچے لے آئے. کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو, گندم دے دیو. آپ نے بچے غلام بنا لے, گندم دے دیتی. اتو آواز ہی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی. جنہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دے, میں یوسف دا رب کون آکھے گا. اور رب بڑی غیرت والا ہے, اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے. میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تے لوگ گندم لینا ہے. تے ایک نوجوان آیا, انہیں آکھیا جی میرے گھر دے 20 بندے نے, میں نو پورے سال دی گندم دیو. آپ نے 20 بندیاں دا دیتا. انہیں آکھیا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڈا گزارا نہیں ہونا, اور دیو. فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے, میں اتنا ہی دینا. وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تانوں گل سنانی ہے نا, وہ گل سن کے تساں نا میری مرضی دا دینا. فرمایا گل سنا. کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی. فرمایا یاد ہے. انہیں قمیض پکڑی پھٹ گئی. فرمایا یاد ہے. یاد جی اتھے ایک پنگوڑا. فرمایا یاد ہے. اودے چ ایک بچہ. فرمایا یاد ہے. انہیں تواڈی گواہی دیتی. فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہاں, او بچہ میں ہوں. یوسف علیہ السلام تڑپ گئے. تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو. فرمایا جو دا دل کردہ لے جا. تو میری پاکیزگی دی گواہی دیتی سی. وہ جدو لے کے ٹریا نا, اللہ فرمایا یوسف جڑا تیری پاکیزگی دی گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے, پر جڑا میری پاکیزگی دی گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا, پھر انہوں اپنی مرضی دا عطا کرنا. بس نوجوانوں آج میں تانوں آج سبق دے کے چلیا, اپنے رب نہ یاری لگا لو, رسول کریم علیہ السلام دی غلامی اختیار کر لو, روزے رکھو. روزیاں دے اس مہینے دی ہونی. اچھا پھر ٹورنے ہیں, میں پتر ہوں جانا چونڈے جے اتھے بھائی. تے
یاری لگا لو اپنے رب نال، رسول کریم دی اتباع نو اپنے سینے چ بسا لو. رب گورے چٹے بگے کالے میر غریب غلام آقا مقتدی امام نہیں ویکھدا، او ویکھدا بس میرے رنگ ماہی دا کنے کو چڑھا لیا ہے. انہوں چاہیے اپنے ماہی دا رنگ او پاویں کالا چڑھا لے، او پاویں بلال چڑھا لے، تے پاویں ابو بکر چڑھا لے. جیڑا بھی اودے ماہی دا رنگ چڑھا لے رب نو اوہی سونا پیا لگدا ہے. میاں صاحب فرماتے نے کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا، پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا. بس او رنگ چڑھا لو جڑا کدے نہیں لیندا. یہ بچہ کہہ رہے ہو شعر سنا دیو. کیڑا شعر کہہ رہے ہو؟ اچھا او نا شریف میں پڑھنا بھائی میراج شریف دے حوالے نال تے اودے وچ میں شعر پڑھنا ہونا. میرا خیال ہے نا کہ اج اسراء دے تارے دس دے ہے یہ جی نہیں بھائی ہن ادھار میں نا اگے پہنچنا بیٹا. انہاں نوں میں 12:30 بجے دا ٹائم دیتا سی تے 1:45 ایتھے ہو گئے. لو جی او پڑھ کے تے چلیے. الہی شکر تیرا پھر مہے سیام آیا، الہی شکر تیرا پھر مہے سیام آیا. مہے سیام نہیں عید کا پیام آیا، ہزار ماہ سے بہتر ہے ایک رات اس کی. اسی مہینہ میں اللہ کا کلام آیا، اسی مہینہ میں اللہ کا پیام آیا. الہی شکر سارے مل کے پڑھیے. صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ. جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحابہ سیدنا مولانا محمد و بارک وسلم. الہی نبی پاک دا صدقہ سڑی عاجزانہ حاضری قبول فرما. یہ نوجوان احباب نے دام در میں قدم سخن اس محفل چہی سالیا. الہی تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق کمائی چ برکت عطا فرما. اون جان والے نو ہر قدم تے نیکی دے ذخیرے عطا فرما. الہی بے اولاد نیک سال اولاد نورین عطا فرما. ساڈی اولاد نیک سال زندگی عطا فرما. نبی پاک دے سجدے دا واسطہ سانو 5 گانا نماز با جماعت دی توفیق عطا فرما. حضور دے روزے دا صدقہ سانو روزے رکھن دی توفیق عطا فرما تے سانو سحریاں تے افطاریاں مسجد نبی چ نصیب فرما. اے مالک کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دی دعاواں دا صدقہ ساڈیاں سب دیاں دعاواں نو قبول فرما. نوجواناں نو پاکیزہ جوانیاں نصیب فرما. بزرگاں دی بزرگی چ برکت عطا فرما. بچیاں نو عشق رسول دی دولت لازوال نصیب فرما. ماواں بہناں بیٹیاں نو اپنے گھراں چ خوشیاں سکھ سکون دی دولت نصیب فرما. الہی اپنے محبوب پاک دا صدقہ گھراں چ اتحاد و اتفاق محبتاں دی دولت نصیب فرما. انہاں نوجواناں دی کاوش قبول فرما کے اجر کثیر عطا فرما. آئندہ سال پھر گج وج کے محبوب دا میلاد مناون دی توفیق نصیب فرما. وصلی اللہ علی حبیبہ محمد و آلہ وصحبہ.